शेड आ रहा है यार। हर मजलस से दुआ करें ना ओ घर वसते रहें जड़े अपने वसदे घर ताले ला के उन्होंने गम में रोवण आते जैसे घर ताले लगे तो बत खुले जड़ी अखा हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम दे गम में रोंदियां दुआ एक दुनिया के किस्से गम में न रोवे ਇਹ ਜ਼ਿਕਰ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੇ ਇਸ ਗਮ ਦੇ ਇਲਾਵਾ ਖਾਲਕ ਤੋਂ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਕੋਈ ਗਮ ਨਾ ਦੇ ਤੁਸੀਂ ਮੁਕਾਣ ਲੈਣ ਆਉਂਦੇ ਹੋ ਤਾਂ ਮੁਕਾਣ ਜਗਣ ਲੈ ਜਾਂਦੇ ਮੇਰੇ ਚੌਥੇ ਇਮਾਮ ਤੇ ਕਿਸੇ ਮੁਹੰਮਦ ਸਵਾਲ ਕੀਤਾ ਮੌਲਾ ਤੁਸਾਂ ਜੋ ਫਰਮਾਇੰਦੇ ਹੋ ਮੈਂ ਹਰ ਮਜਲਸ ਤੇ ਰਹਿਣਾ ਅਗਰ ਇੱਕ ਦਿਨ چار جگہ تے مجلس ہوئے تو سوائے ہو مولا فرمایا تو چار جگہ پہ آتا ہے اگر پوری کائنات وچ میرے باپ دی مجلس ہوئے میں Allah
اس رات دے ویلے کائنات دے کمینیاں دے حاکم کائنات دے غیوراں دے امام دربار سڑ گیا کہ سجاد قید چھٹ گئی سید دا کہندا وطن کیڑا وطن تیرا وطن مدینہ سید دا مدینہ تو میرے نانے محمد ہے اگر مدینہ ساڈا ہوے آ تے دیگے ریلے میری زینب دیاں خوشیاں رودیاں ادا اچھا گھر بلا لگاواں جتھے تیرے بابے ہن زمین ملنی ہے سید دا کربلا میری نبی کلی اکبر بھرا دی جان شام پہلی گل شام تک شام پہلی آئی گل شام کے قیامت شام تک شام میری دکھی دشمن
دے سامنے کے مطالبے آئے میری سینا دی مڈی ماں حق منگی آئی بھاویں نائی ملیا تاریخ تے دسیں دی دکاں قلم دا چا میں مطالبے لکھوینی ہاں کو لکھدا وان میرے بزرگاں میرے امام کول کاغذ قلم دا تھائی میں نے امام شہادت علی انگل کو قلم بنایا پھٹی ابا کو کاغذ بنایا نگار دل کے اکھا چو پانی پی وستا استاد بنایا سید دا پھوپھی اما میں کاغذ قلم دوا تے انتظام کر کے دے مطالبے لکھوا بڑی سینا دی مڈا پہلا مطالبہ اے ہے جے کو سال نہ اٹھی آٹھ دیاڑے شام جے مطالبہ منادی کرائے سال دی جڑی ہوئی وطن تے ولی ویندی اے تے مکانی تے پابندی نہیں میں شام دے وچ ماتم دی آواز جے مطالبہ مندری دے وے نہ دے وے میں مظلوم میرا دی انگل بلا لوٹ کر بلا دی دے وے میں ماں دی چادر دے وے شہید سر دے وے بشیر مہاری ترے مامل نام چایا کر بلا چاہ کے شام تک سارے دن او باغی یزید دربار چایا بشیر یزید دماش کیا درگاہ ودا کرے دائی پتہ لگا جلی دیدھی دربار داخل پہی ہو سار تو رمال آیا رمال کچار تاکی تیس جڑے والے میں کھولو گزیا پردہ بڑھا کے ہولے ہولے آدھے یلی دیدھی مار گئی ہو جنابی دربار جائی ہو یا تو ਉਹ ਕਵੀ ਨੇ ਕੁਵਾਂ ਕੇ ਆਤਮ ਦੀ ਫੁੱਕ
ہوں تو ویسن اللہ ہوں یہ پہلے دی اعلان ہویا ہے مکان دی چھتاں تے چڑھ ونجو پتھر مارو باغ دی بہنا آ گئی اوے منا دی کرے سال کتھو یا بیرا ہے بہن جندہ وچ سجنا ہے تے بیرا ونجے شام دی اور تڑے گنے جو بہن دی بیرا دی محبت کتنی ہے پانچ سفر بدوار مقرر ہوئے منا دی ہو گئے سال دے کٹھے بیرا کو پانچ سفر دی جی بہن زندان وچ بیٹھی ہے بہن سجنا تے بیرا ہے پانچ سفر دی چڑھے مومنو ترے قسم دے لوگ شام وچ داخل ہوئے کوئی او لوگ ہیں جڑے اگیاں سال دا کٹھ ہویا ہے گدا ویسی حسین ویسی نا اسا سیدا دا تماشا ویکھو کچھ وہ لوگ ہیں جڑے اکھاں کو اگر نہ وہ مدت تو بعد تو رسول دے گھر نہ مولو لکھایا ستر یا سو مزدور سیاہ لباس پائے ہوئے ہیں ماتم کریں گے شام وچ داخل ہوئی ہیں جنہ پہلی منا دی سنی ہوئی ہے جو سال دی اڑی ہوئی بندن تے ولی وینی ہے مکانیا تے پابندی نے سیاہ لباس پا کے ماتم کریں گے شام وچ داخل ہوئی ہیں سپاہی اے مومنا دے بہن کا نام کیا ہے بھرا کا نام کیا ہے وطن کیڑی جائے سپاہی دا بھرا بنا حسین ہے بہن کا نام زینب وطن مدینہ اے مومنا دے مدینے والا حسین نے تا سعودی مریدنی ہے ساڈا امام صاحب کی نہیں مل سکتا ہے سپاہی دا دور نہیں جڑا دس چائے کھڑا اے دے وچ حسین دا سارے لیکن تسا اور کہو کوئی بات زامن دیو تو حسین ملاوا اے مومنا دی منے نے تو میرا ہی او حسین نظام نے سپاہی دا اے کی نظام نے تو سی سال دا کٹھ ہویا اے مومنا دی میرا نظام نے نبی اتا بھائیں تو کی ویلے سی قربان اللہ والا اے جلدی تو بھائی کو اے جے سال دے بعد بھائیں دے کھلے وال چمنے اے میں غریب دی مرید نہیں اے میرا سارے سودی ہو سپاہی سر بتایا ہے مومنا سال تو بعد میرے امام دا سر کسے پیار نہیں جاتا ہے مومنا گھولی ایک سار لائے کہ باندھی باندھی زمین سجا پاسا مولا چون پیارے اکبر دا بابا تھوئے
خطیب